ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد ذات نبی بلند ہے، ذات خدا کے بعد دنیا میں احترام کے لائق ہے جتنے لوگ، دنیا میں احترام کے لائق ہے جتنے لوگ، میں سب کو مانتا ہوں مگر مصطفیٰ کے بعد۔ ایک خوبصورت نعت شریف کے لیے میں دعوت دینا چاہتا ہوں آج ایان کو، جو آئے اور خوبصورت آواز میں نعت شریف پیش کرے۔ ایان قبول می پیغام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا شفاعت دا امت بمقشر باکوی خود قسم معتبر دا کوثر باکوی شفاعت دا امت بمقشر باکوی خود قسم معتبر دا کوثر باکوی طلبگار بہر جا یم دا جام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا بسر سر گو قبول می پیغام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا دا جانور دا سجدی دا جاؤ دا پریان جاد بزو غلامی کے پلناف برباد دا جانور دا سجدی دا جاؤ دا پریان جاد بزو غلامی کے پلناف برباد قلبنا داغ دول حق نظام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا پسر در گو قبول می پیغام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا دا آرام باغ جام بی مثال حکومت دا کمال حکومت دا اسلام حکومت دا آرام باغ جام بی مثال حکومت دا کمال حکومت دا اسلام حکومت زمانی دی گواہ دا اکرام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا پسر سر گو قبول می پیغام جو آیا امتی دا رسول خدا عمر بر بے گمو رہنما دے گما عمر بر بے گمو رہنما دے گما زنبائی رمضان دائنا دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا پسر سر گو قبول می پیغام دا آقا دا غلام یم غلام دا غلام دا آقا